ایہہ دریا راوی دا پانی تسی ویہندے پئے نے، اچے درجے دا سیلاب جیہڑا دسیا ایہنے ساڈے پنڈ دے بالکل نزدیک پہنچ گیا ہے۔ تے دریا راوی دا پانی جیہڑا نا ساڈے کندھ تک پہنچیا ہے تے اگے جا کے ترا کے لائے نے پانی دے وچ تے ایتھے کنارے تے آ گئی تے ہن ایدھوں دیہاڑ ہوندی کھڑی، کافی سارا گند ایتھے اکٹھا ہو گیا تے نال آ موڑ پئی پچھاں جاندی ہے۔ بس، بس، بس۔ ہور اگے، ہور گہرے کر۔ بس۔ جیہڑا آ چھوٹا بندا پیا نا، بڑا مزے دا نہیں۔ ٹک ٹاک بندا پیا۔ تھوڑی گھت ہے، ایتھے گھت۔ ایہہ ہن چار بندے ہن تے چارے ہتھ پاون نا تے چارے لے کے وگ جاون نا، ایویں کھوتی شوتی نوں ذلیل کرو ہے۔ جاون، جاون تے کھوتی نوں کھلیا کے ٹرن دے۔ جیہڑا نا پانی دے وچوں گدے بنھ کے، سینے بنھ تے اوہدے نال نکھرانی پانی چوں کڈھی نے تے اتاں ہن لے کے جاندے پئے نے۔ کھوتی دے مگر بنھ کے اتاں کھمب تے مال بدھے ہوئے نے تے اوتھے تک۔ تے وچوں پانی دے کیویں چاڑھ گیا؟ ایتھے گپی چ لے گئی۔ ویکھ، بہہ جاندی کیری۔ اے تیرا بھلا ہووے، تیرا بھلا ہووے۔ لے کے کھمب تے آ پہنچے نے تے گھوڑی پچھے رہ گئی ہے، گھوڑی نوں لے کے ہن پہنچیا کھڑا۔ پانی سوکھا چڑھیندا۔ تے گھوڑی نوں چھڈ دے ہن۔ گھوڑی نوں چھڈ دے۔ نہ، اوہ گند چ مڑ آپے نکل آسی نا۔ کافی سارا ایتھے گند اکٹھا ہویا، ایدھوں دی ہوا گھلی ہوئی تے کھمبی دے نال گند جیہڑا نا لگا ہویا۔ ایہہ دریا راوی دا پانی، ایہہ ویکھو، انہاں ڈھاریاں دے بالکل پچھلے پاسے تک پہنچ گیا ہے تے کافی زور نال پانی جیہڑا نا آ رہیا ہے تے مکل مکانی مال لے کے بندے جیہڑے نا ساڈے نکلدے پئے نے دریا راوی دے پانی چوں۔ ایہہ درختاں دے پہلے پاسے تسی ویہندے پئے نے، کچھ بھائی اتھوں مال لے کے تے ایتھے آ پہنچے نے۔ مکئیاں گڈیاں ہوئیاں ہن، ساریاں فصلاں جیہڑیاں نا تباہ ہو گئیاں نے، زیر آب آ گئیاں نے، ملیا میٹ ہو گئیاں نے۔ تے مجھاں لے کے بھائی ہوری ایتھوں نکلدے پئے نے پانی دے وچوں۔ انتہائی اچے درجے لے کے ایتھے آ پہنچے نے، کافی سارا پانی جھاگ تے آئے نے۔ ہاں، اگلا تاں سارا جیہڑا نا جگہ آپدی بھری کھڑا۔ ایہہ بھائی مال لے کے جیہڑا نا ایتھوں نکلدے پئے نے، نقل مکانی کر رہے نے۔ تسی دریا راوی دیاں مجھاں ویکھ رہے نے۔ خیر سلامتی اوہنوں پانی چ لگے۔ لنگھ گیا جی، لنگھ گیا۔ تی بانے تے آ موٹر سائیکل والے بھائی دریا راوی دے کنارے گئے ہن تے واپسی تے پھس گئے نے۔ جدوں گئے ہن اودوں پانی کوئی نہیں آ۔ بابے دی کھوتی نہ وچ جا پوے۔ پیر چا چا کے ویکھ رکھدی۔ ہاں، بابے دی کھوتی پیر چا چا کے ویکھ رکھدی۔ سیلابی ریلا جیہڑا نا ساڈے پنڈ نوں پہنچ آیا تے موٹر سائیکل وی پھس گیا۔ موٹر سائیکل ہن گھل گیا۔ آ کاڑھ لا، کاڑھ لا، دھکا لا کے کاڑھ لا، پانی پایا جاسی سلنسر ولوں۔ آ کاڑھ لا، کاڑھ لا کے دھکا لا کے۔ او گھنا ڈونگھا لے گیا۔ توں چھڑکی تے کاڑھ سدھا۔ او نہ، او صحیح کیتا، ایدے وی ہیٹھاں نیویں تھاں آئی نا، ایدے جا پویا۔ کوئی نہیں آیا سر ایتھے۔ ایہہ ہن نہیں سٹارٹ ہوندا بس۔ چلو دھوپ گئے نے ہن۔ آ چکے چکے دھوپ گئے نے۔ آ جلدی لایا ایتھے، اچی جگہ تے لایا ایتھے۔ وچ بنائی رکھ۔ نیواں تھوڑا جیہا تے ڈاہ روک دی۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ کرنا اج دا ولاگ شروع۔ اج کل جیہڑا ساڈے زمینداراں بھراواں تے اوکھی گھڑی، اوکھا وقت گزردا پیا ہے۔ اللہ ذات پاک معاف کرے۔ اسی ہتھ جوڑ کے آہنا، دریائے راوی دا اچے درجے دا سیلاب جیہڑا ہے نا، ساڈے ایتھوں تک آ پہنچیا۔ پانی کافی سارا ودھ گیا ہے تھوڑے جیہے ٹائم دے وچ۔ ایہہ پچھے تسی درخت تے فصلاں ویہندے پئے نے۔ دریا راوی دے ایریے دے وچ لوکاں نے مونجی لائی ہوئی ہے تے مکئیاں گڈیاں ہوئیاں ہن۔ ساریاں فصلاں جیہڑیاں نا تباہ ہو گئیاں نے، زیر آب آ گئیاں نے، ملیا میٹ ہو گئیاں نے۔ تے مجھاں لے کے بھائی ہوری ایتھوں نکلدے پئے نے پانی دے وچوں۔ انتہائی اچے درجے دا سیلاب ہے تے انہاں ڈھاریاں دے مگر، اس بھینی دے مگر پانی جیہڑا نا بالکل پہنچ آیا ہے۔ تے اگے تسی ویکھ رہے نے بھئی بھائی ہوری سامان جیہڑا نا لددے پئے نے ڈالے دے وچ تے نقل مکانی کر رہے نے اپنی مدد آپ دے تحت۔ ایتھوں سامان چا کے تے جا رہے نے۔ پانی دوواں پاسوں اس بھینی نوں گھیر لیا ہے۔ ایہہ بھینی والے لوک جیہڑے نے کھرانیاں دے وچ پٹھے پا رہے نے، مال انہاں دا ڈھاریاں چ کھڑا ہے۔ تے ایہہ بھائی ہوری مجھاں لے کے ایتھے آ پہنچے نے، کافی سارا پانی جھاگ تے آئے نے۔ دریا راوی دا پانی جیہڑا نا ڈھیر سارا ودھ گیا تھوڑے جیہے ٹائم which. ہلے علاقہ پانی ہویا ہی نہیں۔ ہلے ایہدے اُتے پانی ہے۔ جیہڑا چناب ہے، چھڈیا ہی نہیں۔ ہاں، اگلا تاں سارا جیہڑا نا جگہ آپدی بھری کھڑا۔ تے بھائی مال لے کے جیہڑا نا ایتھوں نکلدے پئے نے، نقل مکانی کر رہے نے۔ تسی دریا راوی دیاں مجھاں ویکھ رہے نے۔ کافی سارا پانی جھاگ تے آئے نے، بڑی دوروں آئے نے تے کچھ لوک پچھے آ رہے نے۔ پانی چ پھس گئے ہن۔ یکدم پانی دا ریلا جیہڑا نا ایتھے تک پہنچ گیا ہے۔ ایہہ جوئیاں وٹواں دی ایہہ بھینی تسی ویہندے پئے نے۔ ایتھے مال مویشی پٹھے پا کے تے وچارے ایتھے پٹھے کھواؤ نے مال نوں۔ کچھ لوک ڈالیاں دے وچ سامان پا کے تے آپو دا منزل مقصود تک محفوظ جگہ تے جا رہے نے، تیاری کر رہے نے۔ ایہہ پرلے رکھاں دے کول دریا وہندا پیا۔ آ جوار دے پہلے پاسے وہندا۔ اوہ جوار دے پرلی سائیڈ۔ ایدے کدے سڑک سڑک ہے جاون دی؟ ایدے ہائی سڑک بند ہو گئی، پانی اوتھے دوواں پاسوں رل گیا۔ مال نوں پٹھے پاون the time ہو گیا ہے تے بھائی ہوراں پٹھے پا کے تے مال آپدی ڈھاری چوں کڈھ دتا ہے۔ پانی دا کوئی پتہ نہیں، تھوڑے جیہے ٹائم which اس بھینی دے ڈھاریاں چ ہی وڑ جاوے۔ تے تسی ویہندے پئے نے بھئی دریا راوی دا پانی جیہڑا نا بالکل جوئیاں وٹواں دی بھینی ساڈے پنڈ دے بالکل لاگے ہے۔ ایتھے تک آ پہنچیا ہے تے مال منی نوں پٹھے لوکاں نے پا دتے نے، پکھرانیاں چ پا کے تے اُتے بنھدے پئے نے۔ دریا راوی دے کنارے تسی مجھیں ویہندے پئے نے، پٹھے پا رہے نے لوک سارے۔ پانی دے وچوں کڈھ کے مال نوں تے ایتھے پٹھے جوار دے کھواندے پئے نے تے پانی دا بڑی تیزی نال اضافہ ہوندا پیا ہے۔ ایہہ اکھرانیاں جیہڑیاں نا، لڑھا کے تے ایتھے لائیندیاں نے کہ لڑھ کے آئیاں، لڑھ کے ایتھے آئیاں پئیاں نے بالکل کنارے دے نال، تے تھلوں مال کڈھ کے تے اتاں کھمب تے بنھ لیا اینے۔ ٹوکے شوکے وی لیندے نے تے اکھرانیاں وی ایہہ تہانوں نظر آ رہیاں نے۔ بنا رہا ہے فلم میں۔ لیاقت علی گھوڑی لئی آندا ہے پانی دے وچ ٹور کے۔ گھوڑی رہ گئی آئی اوہدی ڈھاری تے، ایہہ ڈھاری نوں پانی جیہڑا نا اوروں وڑ گیا ہے کافی سارا، پہلے پاسوں مگروں وی آ گیا ہے۔ تے ایہہ گھوڑی دے اُتے چڑھ گیا۔ تے پانی دے وچوں لیاقت علی گھوڑی لے کے نکلیا آندا ہے تے پانی ڈوگھا ہے، گھوڑی تری آندی۔ ہاں، قابو رہویں۔ بڑی سپیڈ نال گھوڑی آ رہی ہے، تردی آندی۔ ایدے گند ہے، ایدے لایا۔ تے وچوں پانی دے کیویں چڑھ گیا؟ ایتھے گپی چ لے گئی۔ ویکھ، بہہ جاندی کیری۔ اے تیرا بھلا ہووے، تیرا بھلا ہووے۔ لے بھئی، گھوڑی توں پانی تے لہہ وی گیا تے اگے گھوڑی تے چڑھیا ہویا تے ہن پانی چھوٹا چھوٹا آ گیا ہے۔ گھوڑی توں دھڑک مار کے پانی تے لہہ کے ٹریا آندا ہے لیاقت علی۔ تے پانی یکدم دریا راوی دا جیہڑا نا سیلابی ریلا انہاں دی ڈھاری نوں پاسیاں توں گھیر لیا ہے۔ نقل مکانی، جیہڑا نا مکان جیہڑا نا چھڈ دتے ای نے تے جیہڑا نا مال نوں لے کے کھمب تے آ پہنچے نے تے گھوڑی پچھے رہ گئی ہے، گھوڑی نوں لے کے ہن پہنچیا کھڑا۔ پانی سوکھا چڑھیندا۔ ویکھ لا، ایتھے ہن کتنا ڈوگھا ہے، ایتھے تاں ہا وی بنا جیا تے بالکل اچی جگہ ہائی۔ اے گند جیہا بڑا ایتھے نال آ گیا۔ تے گھوڑی نوں چھڈ دے ہن۔ گھوڑی نوں چھڈ دے۔ نہ، اوہ گند چ مڑ آپے نکل آسی نا۔ کافی سارا ایتھے گند اکٹھا ہویا، ادھر دی ہوا گھلی ہوئی تے کھمبی دے نال گند جیہڑا نا لگا ہویا۔ رانی نوں جیہڑا نا پانی دے وچوں گدے بنھ کے، سینے بنھ تے اوہدے نال نوکرانی پانی چوں کڈھی نے تے اتاں لے کے جاندے پئے نے۔ کھوتی دے مگر بنھ کے اتاں کھمب تے مال بدھے ہوئے نے تے اوتھے تک نوکرانی لے کے جاندے پئے نے تے مال جیہڑا نا لے کے اتلے کنارے آ گئے نے۔ تے لیاقت بھائی گھوڑی لے کے وی باہر نکل آیا تے کلے ہن لائے نے باہر جیہڑی نا ایتھے لا کے تے ہن آپدا مال ایتھے بنھدے پئے نے۔ اے توں کی لئی بنا پروں نال؟ لے بھائی، آپ آپ دا شوق ہوندا ہے۔ ایندا کتا پچھے رہ گیا تے اوہنوں نال ترا کے لئی ہوندا ہے آپ دے۔ تے لیاقت بھائی گھوڑی لے کے آ گئے نے۔ تے ایہہ دریا راوی دا اچے درجے دا سیلاب جیہڑا نا یکدم ایتھے آ پہنچیا ہے تے فصلاں جیہڑیاں نا ملیا میٹ ہو گئیاں نے، ساریاں زیر آب آ گئیاں نے تے بالکل کھمب توں 3 فٹ پانی جیہڑا نا تھلے کھڑا ہے، کافی سارا ایریے تک، دور دور تک پھیل گیا ہے۔ تے اج رات بڑا خطرہ ہے ساڈے گاؤں نوں سیلابی ریلے۔ ترا کے لائے نے پانی دے وچ تے ایتھے کنارے تے آ گئے تے ہن ادھر دی ہوا گھلی کھڑی، کافی سارا گند ایتھے اکٹھا ہو گیا تے نال بھائی جیہڑے نے کھوتی لے کے آ گئے سینے بند ریڑھی والا پا کے۔ تے کھرانی نوں پاسے نوں جنجیریاں تے کھوتی تے مدد نال چھک کے باہر لے جاسن پانی چوں، تاں مال پا کے۔ آ موڑ پہ پچھے جاندی ہے۔ بس، بس، بس۔ ہور اگے، ہور گھیر کر۔ جیہڑا آ سودا بندا پیا نا، بڑا مزے دا نہیں۔ ٹک ٹاک بندا پیا۔ تھوڑی گت ہے، ایتھے گت۔ لمے گت، لمے۔ ایہہ ہن چار بندے ہن تے چارے ہتھ پاون نا تے چارے لے کے وگ جاون نا، ایویں کھوتی شوتی نوں ذلیل کرو ہے۔ جاون، جاون دے، کھوتی نوں کھلیا کے ٹرن دے۔ کھوتی دی مدد نال اتاں اتلی کھمب تے کھرانیاں لے کے جاندے پئے نیں، پچھوں پانی چ لڑھا کے لے آندیاں نیں ترا کے۔ تے تھلے جیہڑا نا پانی، تسی کھمب دے نال ویہندے پئے نیں، بہت ساری بھری گئی۔ تے 1988 دے وچ ایتھے دریا راوی واہندا رہیا ہے۔ تے ایہہ ایتھوں ایتھے کرن دا کچھ گھنٹے ٹپ جاسن؟ ہاں جی۔ مطلب ایہہ پیٹ بھریندے تائیں مڑا ایتھے گزارا ہو جاسی۔ اللہ ذات پاک، اسیں دعا کرنا ہے بھئی بچا جاوے اللہ ذات پاک اس سیلابی ریلے توں۔ ٹھیک ہے۔ کی شے ٹھلی آندی؟ پانی دریا راوی دا اچے درجے دا سیلاب سن کے تے موٹر سائیکلاں تے بھائی آندے جاندے پئے نیں، نال بچے وی، نال وڈے وی، کچھ پچھوں آ رہے نیں، کچھ پچھاں جا رہے نیں۔ تے کس طرح سرسبزہ تہانوں نظر آ رہیا ہے، ہر طرف ہریالی ہے۔ کھیت تے فصلاں جیہڑیاں ہن نا، بڑیاں شاندار فصلاں، منجی تے مکئی، لیکن اللہ ذات پاک نوں جیویں منظور ہووے۔ پانی جیہڑا ہے نا، اس گھر دے نال اوروں بالکل دیواراں دے نال آ گیا ہے تے کچھ بھائی ہوری آپ دا سامان جیہڑا نا ریڑھے تے لدی کھلے نیں۔ اس گھر نوں وی پانی چاروں پاسوں گھیر لیا ہے تے دریا راوی دا اچے درجے دا سیلاب جیہڑا ہے نا، اسی تہانوں دکھاندے پئے ہاں۔ اج رات نوں بڑا خطرہ ہے، دریا راوی دا پانی جیہڑا نا اتلیاں فصلاں، اتلیاں زمیناں تے۔ ایہہ دریا راوی دا پانی تسی ویہندے پئے نیں، اچے درجے دا سیلاب جیہڑا دسیا ایہنے ساڈے پنڈ دے بالکل نزدیک پہنچ گیا ہے تے بڑے زور نال پانی آ رہیا ہے۔ ایہہ تسی ویہندے پئے نیں۔ اللہ دی ذات پاک نوں جیویں منظور ہووے، ہوندا اوویں ہی ہے۔ ایہہ دریا راوی دی موجودہ صورتحال اسی تہانوں دکھاندے پئے ہاں۔ دریا راوی دے وچ اچے درجے دا سیلاب دسیا نے تے بالکل ایتھے ساڈی ایہہ وستی دے نیڑے ایہہ پہنچ گیا۔ لو جی، دریا راوی دا پانی ایتن تائیں پھیل گیا ہے۔ ایہہ تسی ویہندے پئے نیں بھئی فصلاں جیہڑیاں نا زیر آب آ گئیاں نیں، مکئی، جوار تے مونجی دی فصل آئی تے دور دور تک پانی پھیل گیا ہے تے جیہڑیاں ایتھے ڈھاریاں ہن، اوہ مال منی لے کے تے نکل گئے نیں کل رات دے۔ تے آہ بھائی ہوری مسیں مسیں اس بنے تے بھیڈاں لے کے آئے نیں۔ ایہہ ہنوں ہنوں پانی دے وچوں نکلے نیں تے محفوظ مقامات تے اپنی مدد آپ دے تحت ساڈے ایہہ زمیندار بھرا چلے جاندے۔ تے اس توں اگے چل کے تہانوں اسی وکھانے آں جتھوں بن ٹٹا ہے تے پانی جیہڑا ہے نا، ایہہ نیواں نیواں اس کھمب دے نال نال جا رہیا ہے۔ اگے جوئیاں تے وٹواں دی بھینی آئی، اوہنوں چاروں پاسوں پانی جیہڑا نا گھیری کھڑا ہے۔ تے اج رات نوں ساڈے ایہہ تن چار پنڈ نیں، انہاں نوں بڑا خطرہ ہے۔ ایہہ جیہڑا نا اج رات نوں اچے درجے دا سیلاب اگر پچھوں آ رہیا ہے تاں زیر آب آون دا وستیاں ساڈیاں نوں اج خطرہ ہے۔ 12 وجے دا تقریباً 1,80,000 کیوسک پانی جیہڑا ہے نا شاہدرے دے مقام توں گزر آیا ہے تے کل نالوں ڈھیر سارا اضافہ ہو گیا ہے پانی دے وچ، جیہڑا دریا راوی دے وچ ایہہ پہنچ آیا ہے۔ نیویں نیویں تھاں جیہڑیاں پرانے دریا اتھے واہندے رہے نیں 1988 توں پہلے دے، اوتھے ایہہ جگہ جیہڑی نا دریا راوی دے پیٹ جیہڑے نا ایہہ بھریندے پئے نیں تے اج رات نوں بہت خطرہ ہے۔ لعنتی دھی آ۔ کہندا گلور لبھن جاؤں گا۔ ساڈا گلو رہ گیا۔ اتھوں تردا جاندا۔ ہور اک بندے نال اچا ہے۔ اوندا کتا پہلے وار ٹبی تے رہ گیا تے اوہنوں لبھن جاندا پیا ہے۔ پانی زیادہ آ گیا تے اوہ پانی دے وچ ٹھل کے تے اولے وار آ رہیا ہے۔ ایہہ ہن تردا آندا ہے، پانی اتھے کافی سارا ڈونگھا ہے۔ ٹھڈا، اتھے پانی بڑا ٹھڈا۔ ٹھڈا ہن تازہ جو ہے۔ اتھے نال ڈھاری ہے، بڑے خوبصورت انہاں بوٹے لائے ہوئے نیں، امب تے امرود، جموں تے فصل جیہڑی نا مونجی دی تسی ویکھ رہے نیں، بڑی شاندار فصل کھڑی ہے۔ دریا راوی دا پانی جیہڑا نا ڈھیر سارا ودھ گیا ہے تے اتاں وستی نوں خطرہ ہے۔ اج رات نوں سیلاب دا۔ اے فصل جیہڑی نا تسی ویہندے پئے نے بڈ گئی، پانی وچوں اگاں گزردا پیا ہے۔ اوروں چھوٹی چھوٹی آئی، او بڈ گئی ہے، اوندے اُتے پانی چڑھ گیا تے پروں جیہڑی پہلے لاؤ دا جوار دی فصل کھڑی ہے، اوندے وچوں پانی اگاں ٹپدا پیا ہے۔ بھائی ہوراں دا سامان ہالی کچھ تھوڑا جیہا پچھاں ڈھاری تے رہ گیا ہے۔ ڈگر جیہڑا پانی دے وچوں لنگھا کے تے لئی جاندے نے سامان چکن، تے پانی نا انہاں دی ڈھاری نوں اس پاسوں جیہڑا نا بڑی تیزی نال واہندا پیا ہے۔ اے تسی ویہندے پئے نے، ادھروں فصل جیہڑی نا تباہ ہو گئی ہے مونجی دی۔ پانی بڑے زور نال اتھوں لڑھدا پیا ہے۔ اگے چل کے تہانوں وکھانے آں بھئی پانی کتن تائیں پہنچ گیا۔ پانی تسی ویہندے پئے نے بھئی بڑا دور تک پھیل گیا ہے تے ایتھے پانی دی آواز وی تسی سندے پئے نے۔ ایتھے پانی کڑک کے تھلے لہندا پیا ہے۔ اگلی زمین جیہڑی نا نیویں ہے تے بڑی تیزی نال اونچے درجے دا سیلاب جیہڑا ہے نا دریائے راوی دے وچ آ گیا ہے تے کچھ فصلاں پچھلیاں زیر آب آ گئیاں نے۔ کچھ بھائی ہوری اپنی مدد آپ دے تحت موٹر سائیکلاں دے مگے ریڑھیاں بنھ کے اُتے سامان لد کے تے لئی آندے نے وچارے۔ تے پانی جیہڑا نا جوئیاں وٹھواں دی ڈھاری دے بالکل نزدیک پہنچ گیا ہے تے اگے چل کے تہانوں وکھانے آں بھئی پانی جیہڑا نا دریائے راوی نوں جیہڑی سڑک جاندی ہے، اتھاں تک پہنچیا ہے یا نہیں۔ اے تسی پانی ویہندے پئے نے، پانی دا جیہڑا نا بہاؤ بڑی تیزی نال ہو گیا ہے۔ تے اج رات نوں ساڈی وستی نوں جیہڑا نا بڑا خطرہ ہے، سیلاب ساڈے گاؤں دے بالکل نیڑے آ گیا ہے۔ تے دریائے راوی دا پانی جیہڑا نا ساڈے اتن تک پہنچیا ہے تے اگے چل کے وکھانے آں بھئی فصلاں تاں جیہڑا نا لمیاں لیٹ ہو گئیاں نے تے اگے چل کے وکھانے آں بھئی کتنا تائیں پانی۔ دریائے راوی دا پانی جیہڑا نا اس پاسوں کماد دے بالکل نیڑے آ گیا تے بھائی ہوری مجھاں لے کے نکلدے پئے نے۔ کماد دے پرلے پاسے دی فصل جیہڑی نا ساری زیر آب آ گئی تے تہانوں نظر آ رہی۔ صرف اے کماد دی فصل جیہڑی نا، اینوں پانی اس پاسوں وی بالکل وچ وڑ گیا ہے تے اس پاسوں وی وچ وڑ گیا۔ اے نیڑے آ گیا تے بھائی ہوری پٹھے لے کے جیہڑے نا جا رہے نے تے کافی سارے لوگ جیہڑے نے اتھے۔ ہاں، اے دریائے راوی نوں سڑک جاندی ہے تے ہن دریائے راوی دے کنارے جاون دا رستہ جیہڑا نا بالکل بند ہو گیا ہے۔ پانی دوواں پاسوں اتھے مل گیا ہے۔ نہیں، نہیں، اردو نہیں بولنا۔ ہاں، دریائے راوی دے اسی سڑک لے ہن نہیں جا سکنے آں۔ پانی جیہڑا نا ملک صاحبان محمد اشرف تے غفور وٹو دی بھینی دے بالکل نیڑے آ گیا ہے دوواں پاسوں۔ اے کماد دے پرلے پاسوں وی اے پانی جیہڑا نا بالکل نال مل گیا ہے تے اس پاسوں وی، مشرق والے پاسوں وی تے مغرب والے پاسوں وی۔ پانی بڑی تیزی نال جا رہیا ہے تے اج رات نوں ساڈے اے گاؤں جیہڑے ہن، انہاں نوں بڑا خطرہ ہے۔ وستیاں جیہڑیاں نال نال ہن، انہاں دے وچ پانی دا جیہڑا نا سیلابی ریلا اج رات نوں پہنچ جاسی۔ ویکھن والے حضرات بھائی وی موٹر سائیکلاں تے اتھے پانی ویکھن آئے نے۔ پٹھے جیہڑے ہن دریا راوی دے کنارے اے لوگاں نے وڈھے ہوئے ہن اپنے مال مویشیاں کان، تے او پٹھے چاون جاندے پئے نے، کوئی ریڑھیاں تے، کوئی کھوتی بانے تے۔ تے آ موٹر سائیکل والے بھائی دریا راوی دے کنارے گئے ہن تے واپسی تے پھس گئے نے۔ جدوں گئے ہن اودوں پانی کوئی نہیں آ۔ بابے دی کھوتی نہ وچ جا پوے۔ پیر چا چا کے ویکھ رکھدی۔ ہاں، بابے دی کھوتی پیر چا چا کے ویکھ رکھدی۔ سیلابی ریلا جیہڑا نا ساڈے پنڈ نوں پہنچ آیا تے موٹر سائیکل وی پھس گیا۔ موٹر سائیکل ہن گول گیا۔ آ کاڑھ لا، کاڑھ لا، دھکا لا کے کاڑھ لا، پانی پایا جاسی سلنسر ولوں۔ آ کاڑھ لا، کاڑھ لا کے دھکا لا کے۔ او گھنا ڈونگھا لے گیا۔ توں چھڑکی تے کر سدھا۔ او نہ، صحیح کیتا، ایدے وی ہیٹھاں نیویں تھاں آہی نا، ایدے جا پوے۔ کوئی نہیں آیا سارے تے۔ اے ہن نہیں سٹارٹ ہوندا بس۔ چلو، دھوپ گئے نے ہن۔ آ چکے چکے دھوپ گئے نے۔ آ جلدی لایا ایتھے، اچی جگہ تے لایا ایتھے۔ وچ بنائی رکھ، بنائیندا ہے۔ جلدی لایا، جلدی، سلنسر ولوں پانی دا نکلن دے، ایتھے لایا۔ بھائی، ایتھے چڑھا اتاں نوں، اگوں اچا کر اگوں۔ ایتھے چڑھا اتاں اگوں اچا کر، مگر پانی نکل جائے۔ ہن جیہڑا اس تے آ، او قتل ہوئے۔ لایا، لایا گا۔ او ویڈیو بنائیندے رہن اتے۔ کسے ہی نہیں کیتا وی لڑائی کڑائی۔ ایتھے دا سٹینڈ لا دے۔ اگوں چاؤ سنا۔ سٹارٹ کر، کک مارو۔ نہیں، نہیں، یہ سٹارٹ ہونا نہ چھڑے کرے۔ باقی اک دو لگے ہوئے۔ جیہڑے رس تے چلو ہے نا، جیہڑے دوئے توں باہر آ، باہروں جھلے نے، باہروں انہاں ٹپایا۔ CCD تے چس ہی ہے۔ CCD آ چھڑیا ہے نا۔ کوئی عدالت نہیں لگی۔ اللہ بچا گیا ہے بھائی دے موٹر سائیکل دے، جیہڑا نا پانی نہیں پیا، سارا وچ بڈ گیا ہا، لیکن بچ گیا۔ پانی جیہڑا نا سڑکی تے پراں دور تک وگ گیا ہے۔ کھوتی والے دے مگر مگر ویکھو نا پانی جاندا۔ ہن اگلے کیارے نوں وڑنا شروع ہو گیا پانی۔ ہور کھوتی ریڑھی آندی پئی۔ او کی لئی آندا؟ سوٹا، سوٹا واہی۔ اس کھوتی وی ایتھے۔ دریا راوی دے اے پانی دے وچ مجھی جیہڑا نا وڑدیاں پئے، تسی ویندے پئے نے، بھائی ہوری نقل مکانی کر رہے نے، آپو اپنیاں ڈاریاں چھڈ کے تے مجھی لے کے جیہڑا نا نکلدے پئے نے۔ تے پانی بڑا تیزی نال ایتھے واہندا پیا ہے۔ تے آؤ بچے مگرے جاؤ۔ فیضان، آ بچے مگرے گئے۔ آہ، ہک بچہ تاں ایویں رہ گیا مائی تے۔ مجھی پچھاں مڑ پئیاں۔ پانی تارو ہویا۔ بوٹی بڑی نیویں ہے۔ جاون، جاون دے یار، جاون دے۔ اے مائی دی کھوتی ویکھیا یار، اللہ خیر سلامتی اونوں پانی چ لگے۔ لنگھ آئی، لنگھ آئی، کھوتی سیانی آئی۔ دریا دا پانی جیہڑا نا، اس کماد نوں دوواں پاسوں وچ وڑ گیا ہے، اس پاسوں وی وچ وڑ گیا ہے تے اس پاسوں وی وچ وڑ گیا تے بڑی تیزی نال واہندا پیا ہے۔ اے کافی سارے بھائی جیہڑے ہن نا، پانی ویکھن آلے آئے کھڑے نے تے کافی سارا پانی جیہڑا نا، اے سڑک تے آ گیا ہے۔ تسی ویندے پئے نے، اے سڑک تے 5 منٹاں تائیں ایتھے پانی جیہڑا نا، پانی پانی ہونا تے بڑی تیزی نال پانی اوراں ایتھوں مڑدا پیا ہے۔ کماد جیہڑا نا وچوں بھری گیا ہے۔ مجھاں جیہڑیاں نا پانی پیون کان، بچہ جیہڑا نا وچ دریا راوی تے گھلدا پیا، تلک تلک کے وچ جا رہیاں تے وڑدیاں نال وی تر گئیاں۔ ایتھے پانی جیہڑا نا بڑا ڈونگھا ہے تے پانی جیہڑا نا ساڈے پنڈ دے نیڑے آ پہنچیا ہے۔ ایتھے تقریباً 4 فٹ پانی ہور آ جاوے تے باہر نکل آنا۔ تے مجھی تریاں وندیاں ہن۔ ایتھے جیہڑی نا کھمب بڑی ڈونگھی ہے۔ 1988 دے وچ ایتھے پانی ایہہ واہندا رہیا۔ ہور کھا جا۔ جی، دریائے راوی دا اچے درجے دا سیلاب جیہڑا ہے نا، ساڈی وستی، ساڈے گاؤں دے بالکل نیڑے آ گیا۔ اج رات نوں سانوں بہت وڈا خطرہ ہے۔ ساڈی وستی دے وچ انتہائی اچے درجے دا سیلاب آ جانا ہے تے بڑی پریشانی بنی کھڑی تے کافی ساریاں فصلاں جیہڑیاں نا زمیندار بھراواں دیاں ملیا میٹ ہو گئیاں نے، لوکاں دے فصلاں تباہ ہو گئیاں نے تے دریا راوی دا پانی جیہڑا نا اچے درجے دا سیلاب ہیڈ جیہڑا شاہ درہ ہے، اوہدے مقام توں 80,000 کیوسک گزر آیا ہے تے اوہ ساڈے کول پہنچدا پیا۔ اج رات نوں بڑا خطرہ ہے تے اج دا ولاگ جیہڑا ہے دریا راوی دا اچے درجے دا تہاڈی خدمت چ بھیجیا ہے۔ اگر تہانوں چنگا لگے تے کمنٹ کر کے سانوں دسنا ہے۔ تے ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔